سہارا دے آخرا پرسا کرے بندے دے ہاتھ نہ پلائنے 400 بندے دے سامنے بندیاں سہارا تماچا ماریا قبر نبی دی حال گئیا روک لیا دی آئی پہ کے موک گئے میرا کوئی بھیرا حسین کیا حسین اسا سردارا ایسا جی رعایا اسا سردارا ایسا جی رعایا آدھا نانا اگر اسا سردارا اٹھنا پر پوچھنا آیا